رسوله النبي الأمي الهاشمي العربي شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له لا ند له ولا جد له ولا مثل له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آواز تھوڑی کم کرو، زیادہ گونج جاتی ہے، تھوڑی گھٹاؤ. مومن دیاں خوبیاں اور صفتاں وچوں اعلیٰ خوبی اور اعلیٰ صفت تقوی ہے. اللہ تبارک و تعالی نے بار بار قرآن مقدس دے اندر مومن دی اسی صفت دا بیان فرمایا ہے. تقوی دا لفظ بڑا جامع ہے.
اس دے اندر مسلمان دی پوری زندگی جمع ہو ویندی ہے، آ ویندی ہے۔ لفظی معنی تقوی دا پرہیزگاری، پرہیزگاری دا مطلب ہے کہ آدمی انہاں چیزاں کولوں اپنے آپ نو دور رکھے جڑیاں چیزاں نقصان پہنچاون والی۔ جویں کوئی حکیم یا ڈاکٹر اپنے مریض نو پرہیزگاری دی تلقین کریندا ہے، پرہیز دی، آدھا فلانی چیز کو بھی پرہیز کرنا ہی، فلاں چیز ہی نہیں کھاونی، فلاں چیز بھی نہیں کھاونی، انہاں چیزاں کو پرہیز ہے تینوں، کیونکہ یہ چیزاں تیرے واسطے بڑیاں سخت نقصان دے۔ اللہ تبارک و تعالی نے بھی کچھ چیزاں کو مسلمان نو پرہیز دسا ہے کہ یہ چیزاں تھوڑے واسطے بڑیاں مضر ہیں، نقصان دہ ہیں، انہاں چیزاں کو اپنے آپ نو بچا کے رکھو۔ پرہیزگاری اتنی لازمی ہے، اتنی ضروری ہے کہ اللہ تعالیٰ نے جنت جیسی جگہ دے اندر بھی حضرت آدم علیہ السلام نو ایک چیز کو پرہیز دسا، حالانکہ او درخت جس کو اللہ نے منع کیتا ہے او درخت بھی جنت دا درخت ہے۔ سوال یہ پیدا ہوتا ہے بھئی جنت دے تا سارے درخت بڑے طیب تے پاکیزہ درخت ہیں، جنت دا سارا ماحول پاکیزہ ہے، جنت دی زمین پاکیزہ ہے، جنت دے پانی پاکیزہ ہے، جنت دی ہر شے پاکیزہ ہے، لیکن اللہ نے آدم علیہ السلام نو اس درخت کو کیوں منع فرمایا؟ آندا ہے نا سوال ذہن وچ، بھئی جنت جائے درخت جڑے جنت وچ اللہ نے پیدا کی، اس کو منع فرمایا تے فرمایا اسکن انت وزوجک الجنہ فکلا منہا رغدا حیث شئتما ولا تقربا ہذہ الشجرہ۔ آدم تو بھی اور تیری بیوی جاؤ جنت دے وچ داخل ہو جاؤ، ایشاں کرو، جتھے تہاڈی مرضی آوے اتھے باہو اٹھیو، جڑی چیز تہاڈا دل آکھے وہ چیز کھاؤ، فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ، جتھوں تانوں دل ہوے پسند آوے اتھوں کھاؤ، لا تقربا هذه الشجرہ، لیکن اس درخت دے قریب نہ وجا۔ کیوں منع فرمایا؟ حقیقت دے اندر اللہ تعالیٰ یہ دسنا چاہتا ہے جو آدم علیہ السلام دی جڑی ذریت ہونی ہے، اللہ پاک نے اس دے زندگی دے اندر بھی کچھ چیزاں کو پرہیز دسنا ہے۔ حالانکہ وہ درخت جنت دا آدم علیہ السلام واسطے کوئی نقصان والی چیز نہ آئی، لیکن اللہ نے اشارہ فرمایا، اللہ پاک نے اس نو ایک نمونے دے طور تے، اشارے دے طور تے، اے آدم علیہ السلام دی اولاد واسطے تے ذریت واسطے اے سبق پیش کیتا ہے کہ جی میں تواڈے باب آدم نو میں منع کیتا آئی نا اس درخت کو تے پھر آدم علیہ السلام کھا بیٹھے ہن تے جنت چوں نکلنا پائے گیا، اسی طرح دنیا دے اندر بھی کچھ چیزاں کو میں اللہ تھانوں منع کرے ساں، یہ رک سو تا تساں جنت دے وچ داخل ہو سکسو، جی اگر انہاں چیزاں کو نہ روک سکے تا پھر جنت دا داخلہ تھوڑے واسطے مشکل ہو جائے۔ آدم علیہ السلام تا داخل ہو کے بھی جنت وچوں نکال دیتے گئے، تے اگر تساں پرہیز نہ کیتا تو پھر تساں کے بھی جنت جو داخل ہو سکتے۔ تو بہر کیف پرہیز ضروری ہے ہر مسلمان واسطے، تے اے پرہیز جڑا اللہ نے دسا ہے نا، اے سارے پرہیزاں کو زیادہ
ضروری پرہیز۔ ڈاکٹر جڑیاں چیزاں کو پرہیز دسیندا ہے، اگر وہ پرہیز نہ کرے تو اس دی صحت تباہ ہو جاندی، صحت خراب ہو جاندی۔ تے اگر جڑیاں چیزاں کو اللہ نے منع کیتا ہے انہاں چیزاں کو انسان نہ رکیا تو انسان دی آخرت تباہ ہو، آخرت دی زندگی تباہ ہو جائے۔ اس واسطے پرہیزگاری ضروری ہے، اور اس پرہیزگاری دا نام ہے تقوی۔ کہ نام ہے تقوی۔ تقوی دا معنی ہے کہ اپنے آپ نو گناہ کو بچا کے رکھنا، غلطیاں کو بچا کے رکھنا، نقصان والیاں چیزاں کو بچا کے رکھنا، اللہ دی ناراضگی دے کماں کو اپنے آپ نو بچا کے رکھنا، یہ تقوی تے پرہیزگاری۔ بار بار اللہ نے قرآن پاک دے اندر تقوی دا حکم فرمایا ہے، تے انہاں لوگاں دی اللہ نے تعریف کیتی ہے جڑے لوگ تقوی اختیار کریندے تے انہاں لوگاں دا نام اللہ نے رکھا ہے متقین۔ تقوی والے لوگ، متقی لوگ، پرہیزگاری اختیار کرنے والے لوگ، انہاں دے بارے اللہ نے فرمایا اولئک ھم المتقون۔ اے لوگ ہیں تقوی اختیار کرنے والے جڑے اپنے آپ نو گناہ کولوں، غلط کماں کولوں، برائیاں کولوں اور اللہ دی نافرمانی کولوں بچا کے رکھ دین۔ اے لوگ کون ہیں؟ متقی لوگ ہیں۔ اور تقوی دی ابتدا کتھوں ہوندی؟ تقوی دی ابتدا ہوندی ہے جڑا آدمی دل دے اندر اے ارادہ کرے جو میں گناہ دے قریب نہیں جاؤں، اللہ دی نافرمانی دے قریب نہیں جاونا، شریعت دی مخالفت زندگی بھر میں نہیں کرنی، اور اللہ دے پاک رسول دی سنت دا تابعدار رہنا ہے۔ سب تو پہلے تقوی دی ابتدا انسان دے عزم کولوں ہوندی ہے، انسان دے ارادے کولوں ہوندی ہے۔ جدوں انسان تقوی دا ارادہ کر گھنے، متقی ہون دا عزم کر گھنے، جدوں اپنے دل دے اندر اپنے اندر طلب پیدا کرے، ارادہ پیدا کرے جو میں کسی اس کام دے قریب نہ جاساں جیڑا کام گناہ دا ہویا، اللہ دی نافرمانی دا ہویا۔ اللہ فرماتا ہے ارادہ کرنا بندے دا کام میں تے آسانی پیدا کرنا میں اللہ دا کام۔ جتنا بھی تینوں مشکل نظر آندا پیا ہوئے، جو فلانا کام تو میری عادت بن چکا ہے، میرا مزاج بن چکا ہے، میری فطرت بن چکا ہے، میری ضرورت بن چکا ہے، میری مجبوری بن چکا ہے تا گناہ دا کم، مگر بچنا میرے واسطے بڑا مشکل ہونا ہے۔ لیکن اللہ فرماندا ہے ارادہ تو کر تے توفیق میں اللہ تینوں عطا کر۔ توفیق دیونا میرا کام ہے۔ بھاویں جو تو آنکھیں جو بغیر کوڑ مارن دے میرا کاروبار نہیں چلنا، بغیر حرام کھاون دے میری روزی نہیں بچنی، بغیر سود والے کاروبار دے میرا سسٹم نہیں چل سکنا، بھاویں جو تو اے سمجھدا وداؤں میں جو اس حرام کاری یا حرام خوری یا اس حرام والے کام تو بغیر تو میری زندگی چل نہیں سکنی، میرا کاروبار نہیں چلنا، میریاں ضرورتاں پوریاں نہیں ہونیاں، میرے کولوں مال جمع نہیں ہونا۔ اگر تیرا خیال یہ ہوئے مگر پکا ارادہ چا کرے تا اللہ فرماندا ارادہ کرنا تیرا کم ہے تے تیرے کم آسان کرنا میرا۔ قرآن پاک دی ابتدا اللہ نے فرمایا، سورت بقرہ دی ابتدا دی فرمایا اے قرآن پاک اسا نازل فرمایا ہے تے اے قرآن ہدایت۔ قرآن کیا ہے؟ ہدایت۔ جیڑا قرآن پاک پڑھے تے قرآن پاک نو سمجھن دی کوشش کرے، اللہ پاک اس دے واسطے ہدایت دا انتظام کر دیندا ہے، اس نو صراط مستقیم تے چلا دیندا ہے۔ اس تو پہلے سورت الفاتحہ جس دے اندر بندہ دعا کر رہے اپنے اللہ پاک کو اہدنا الصراط المستقیم، اللہ مینوں سیدھے راہ تے چلا، تے سیدھا راہ کیڑا؟ صراط الذین انعمت علیہم، انہاں لوگاں دا راہ جنہاں تے تا انعام کیتا، تے اللہ ایسے رستے کو مینوں دور رکھیں کہ جس رستے دے اتے او لوگ چل دے گئے جنہاں تے تیری ناراضگی آئی۔ مغضوب لوگ تے لانتی تے مردود لوگ، ہدایت کولوں دور لوگ، بھٹکے ہوئے تے گمراہ لوگ، انہاں دے رستے تے نہ چلاویں، ہدایت یافتہ لوگاں دے راہ تے چلا۔
سورت فاتحہ وچ بندہ دعا کردا یا نہیں؟ تے اگلی سورت دے وچ اللہ پاک نے فرمایا جے اگر صراط مستقیم تے چلنا ہی، اگر انہاں لوگاں دے رستے تے چلنا ہی جنہاں لوگاں دے تے اللہ دا انعام ہویا، تو پھر اس قرآن پاک نال تعلق پیدا کر، اس قرآن نو اپنا اوڑھنا بچھوڑنا بنا، اس قرآن دے نال محبت پیدا کر، اس قرآن نو سمجھن دی کوشش کر۔ ذالک الکتاب لا ریب فی، اے او کتاب ہے جس دے وچ کوئی شک تے شبہ نہیں، ریب کولو بھی پاک ہے تے عیب کولو بھی پاک ہے۔ تے اگلی آیت وچ فرمایا اے او کتاب ہے ھدی للمتقین، جڑی متقیاں واسطے ہدایت ہے۔ میں ربط پہ بنانا نا سورت فاتحہ تے سورت البقرہ دا، پہلے سورت فاتحہ تے سورت فاتحہ مختصر جئی سورت ہے کہ جس سورت نو سورت الدعا آکھیا گیا ہے ساری دعا، تے دعا کیڑی ہے؟ او اے آیت اہدنا الصراط المستقیم، جڑا بندہ اللہ کولوں صراط مستقیم دی دعا کریندا ہے تے آدھے اللہ مینوں ہدایت دے، صراط مستقیم دے چلن دی توفیق دے۔ اللہ فرماندا ہے اگر دل نال منگی نہ دعا تے اپنے دل دے جذبے نال منگی تے اخلاص نال منگی تو آ میں تینوں ہدایت دا رستہ دساں، ہدایت دا ذریعہ دساں، او ایا کتاب قرآن ہدایت دا ذریعہ۔ او قوم کدی ہدایت یافتہ نہیں ہو سکتی جیڑی قوم قرآن کو دور ہو جائے، کدی بھی اس انہاں لوگاں نو ہدایت نہیں نصیب ہوندی جڑے لوگ قرآن دے قریب نہیں آندے، قرآن نو سمجھن دی کوشش نہیں کریں دے، قرآن پاک نال محبت پیدا نہیں کریں دے، قرآن دے نال عقیدت پیدا نہیں کریں دے، اور قرآن نو ہدایت دا منبع تے معیار نہیں سمجھیں دے، انہاں نو ہدایت نہیں نصیب۔ اللہ نے فرمایا ذالک الکتاب لا ریب فی ھدی للمتقین، او کائنات دے انسانوں اگر تانوں ہدایت دی لوڑ ہے، اگر صراط مستقیم تے چلن دی طلب ہے تے صراط مستقیم تے چلاون والی کتاب قرآن ہے، اور کوئی ذریعہ نہیں، اور کوئی صورت نہیں، اور کوئی طریقہ نہیں ہدایت دے رستے تے چلن دا۔ صراط المستقیم، جڑے صراط مستقیم دی تساں دعا کیتی ہے او جے اگر نصیب ہونا ہے تا ذالک الکتاب لا ریب فی، اے واحد کتاب قرآن جس دے پڑھن نال، جس دے سنن نال تے سمجھن نال صراط مستقیم ملدا ہے۔ تے جڑا بندہ ارادہ کرے جو میں قرآن پاک نو پڑھاں، قرآن نو سمجھاں، اللہ فرماندا ہے ھدی للمتقین، قرآن ہدایت ہے، میں اللہ پاک پہ آدھا قرآن ہدایت ہے۔ کون آدھا پہ؟ اللہ آپ آدھا ہے اگر ہدایت چاہی دیئے تو قرآن ہدایت ہے، صراط مستقیم تے چلنا جی اگر تانوں ضروری ہے تے چاندے ہو جو صراط مستقیم مل ونجے تو قرآن دے نال تعلق پیدا کرنا ضروری ہے۔ ھدی للمتقین، قرآن ہدایت ہے مگر متقیاں واسطے ہدایت، کہندے واسطے ہدایت قرآن، متقیاں واسطے ہدایت۔ تے اس آیت دے اندر جڑا تقوی دا جڑا درجہ بیان کیتا ہے او پہلا درجہ ہے تقوی دا۔ درجہ تقوی دے کئی درجے ہیں، اس آیت دے وچ تقوی دا پہلا درجہ اللہ نے بیان کیتا ہے۔ تے پہلا درجہ کیڑا ہے تقوی دا؟ پہلا درجہ ہے وے جو بندہ دل دے اندر ارادہ کر گنے جو میں گناہ دے قریب نہ ویس، یہ پہلا درجہ ہے تقوی دا، شروع تھی ہے۔ اسی طرح جڑا بندہ ارادہ کرے
جو مینو ہدایت ملے تو میں قرآن نو سمجھاں۔ اللہ فرماندا ہے ارادہ کرنا اس دا کام ہے، ہدایت دیونا میں اللہ دا کام ہے۔ نیکی دا ارادہ کرنا، صراط مستقیم تے چلن دا ارادہ کرنا، یا گناہ کولوں بچن دا ارادہ کرنا، اے پہلا درجہ ہے تقوی دا۔ تا اللہ نے فرمایا یہ ہدایت چاہندے ہو تا تقوی دا ارادہ کرو، ہدایت تے چلن دا ارادہ کرو، نیکی کرن دا ارادہ کرو، تے جڑا بندہ ارادہ کرے میں اللہ اس نو ہدایت عطا فرما دیندا۔ لہذا جنہوں نے ہدایت دا ارادہ کیتا ہے انہوں نے قرآن پاک نے ہدایت دیتی، تے جنہ ہدایت دا ارادہ ہی نہیں کیتا قرآن پاک دی موجودگی دے اندر قرآن سن دے بھی رہے تے قرآن پاک دی آواز انہاں دے کناں تے پہنچ دی بھی رہی، مگر وقت بھی انہاں نو ہدایت نصیب نہیں ہوئی۔ کیوں نہیں ہوئی؟ انہاں تقوی دا پہلا درجہ اختیار نہیں کیتا، تے تقوی دا پہلا درجہ ہے ارادہ کرنا، اپنے دل وچ خواہش پیدا کرنا، اپنے دل دے اندر میلان پیدا کرنا، ہدایت تے دین تے نیکی دی طرح رجحان پیدا کرنا، اے تقوی دا پہلا درجہ۔ ہدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون۔ چلدیاں اللہ پاک فرماتا ہے جنہاں ارادہ کیتا ہدایت دا انہاں نو ہدایت نصیب ہو گئی، انہاں نو ایمان نصیب ہو گیا، تے پھر ایمان دی کے صورت الذین یؤمنون بالغیب، جڑے ان ڈٹھے خدا دے اتے یقین رکھن۔ ایمان کیڑی شے دا نام ہے؟ الذین یؤمنون بالغیب، ان ڈٹھے خدا دے اتے ایمان رکھنا تے اس دے حکماں نو تسلیم کرنا، ویقیمون الصلاۃ، اور نماز قائم کرنا، یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون، تے اللہ دے دتے ہوئے رزق وچوں خرچ کرنا، اللہ دے دتے ہوئے مال وچوں غریباں تے مسکیناں تے یتیماں تے نادار لوگاں تے جڑے مستحق تے حقدار لوگ ہیں انہاں دے اوتے اللہ دے دتے ہوئے رزق وچوں خرچ کرنا، اے بھی ایمان دا حصہ ہے۔ تے اگے فرمایا الذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون۔ اے ساریاں ایمان دیاں جزائیں، ایمان دے حصے، نماز قائم کرنا ایمان دا حصہ ہے، تے اللہ دے راہ دے اتے اپنا مال خرچ کرنا ایمان دا حصہ ہے، اللہ دے قرآن دے اتے یقین پیدا کرنا ایمان دا حصہ ہے، تے پہلیاں کتاباں تے پہلے رسولاں تے ایمان رکھنا اے بھی ایمان دا حصہ ہے۔ تے آخر فرمایا وبالآخرۃ ہم یوقنون، آخرت دے اتے یقین رکھنا اے بھی ایمان دا حصہ ہے۔ اے ایمان دی تفصیل اللہ نے شروع کیتی ہے، کتھوں شروع کیتی ہے؟ متقین دے لفظ کھولو، تو ان دا مطلب اے ہویا جو ایمان بھی ملدا تاں ہے جو بندہ ایمان قبول کرن دا ارادہ کرے سی، اگر ارادہ نہ کرے تو ارادے تو بغیر ایمان نصیب نہیں ہوندا۔ بھاویں آخر الزمان پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سکا چاچا ہی کیوں نہ، ارادہ نہ کرے ایمان دا، ارادہ نہ کرے نیکی دا، ارادہ نہ کرے ہدایت دا، ارادہ نہ کرے صراط مستقیم تے چلن دا، پیغمبر دے نال جتنا بھی قریب دا رشتہ ہوئے، خون دا رشتہ ہوئے، پیغمبر دے نال گوان تے پڑوس ہوئے، پیغمبر دے نال ہر ویلے آمن جاون دے اندر ملاقاتاں ہوئے، جو کچھ بھی ہوئے پیا، اگر ارادہ نہ ہوئے نیکی دا، تقوی دا، ہدایت دا، نہ ایمان ملدا ہے، نہ ہدایت ملدی ہے، نہ تقوی ملدا ہے۔ پہلا درجہ، پہلی سیڑھی ارادہ ہے، تہاڈا ارادہ ہے
ارادہ کرے سو دوستو، جڑے کم دا بھی ارادہ کرے سو تے پکا ارادہ، انج نہیں اتو اتو ارادہ، جس نو عزم آدھیاں، جس نو اپنے دل دا جذبہ آدھیاں جو یہ کرنا ضرور ہے۔ انشاءاللہ صبح سحری دے ٹائم اٹھ کے نفل ضرور پڑھنے، ارادہ کرے، پکا ارادہ۔ اسے واسطے تا اللہ دے پاک رسول نے فرمایا ہے نا، جڑا ارادہ چا کرے نیکی دا، اللہ اس نو نیکی دا ثواب دے چھوڑی، نیکی دا ثواب مل جاندہ ہے۔ پہلے اجے تائیں نیکی کیتی بھی نہیں ہوندی جو نیکی دا ارادہ کرن نال ثواب ملدا ہے۔ کیوں؟ اس واسطے جو یہ سچے جذبے نال ارادہ کرنا نیکی دا، یہ بھی تا نیکی ہے نا، یہ بھی نیکی، نیکی دا ارادہ کرنا، نیکی دی خواہش رکھنا اور نیکی دا جذبہ دل وچ پیدا کرنا، یہ بھی نیکی ہے۔ اس واسطے پہلی نیکی ملدی ہے تے یہ ایسی نیکی ہے جیڑی نیکیاں دا رستہ کھول لیندی، رستہ کھول دیں۔ بغیر ارادے دے کوئی عمل آدمی کر سکتا ہی نہیں۔ صبح اٹھن دا ارادہ نہ ہوئے تے کیویں اٹھ سی؟ پہلے سمن دے ٹائم ارادہ کرے سی جو آج انشاءاللہ میں سویرے اٹھنا ہے، نفل پڑھنے، تہجد پڑھنا ہے، جلے ارادہ کرے سی، پکا عزم کرے سی، اللہ آپ اس نو جگا دے سی، آنکھ اس دی کھلوے سی اور انشاءاللہ تہجد بھی توفیق ہوئے سی۔ یہ پہلا درجہ تقوی دا۔ تے اس تو بعد دوسرا درجہ تقوی دا اے ہے جو آدمی عمل کرنا شروع کر دے، گناہ تو بچنا شروع کر دے وے، اللہ دی نافرمانی تو بچنا شروع کر دے وے۔ اے دوسرا درجہ۔ پہلا درجہ تقوی دا، نیکی دا ارادہ کرنا، گناہ تو بچن دا ارادہ کرنا۔ پھر دوسرا درجہ تقوی دا، گناہ کولوں بچ جاونا، برائی کولوں بچ جاونا، اپنے آپ نو گناہ کولوں محفوظ کر گھننا، اے دوسرا درجہ ہے تقوی دا۔ اور اس تقوی دے اندر بڑے بڑے گناہ کولوں اپنے آپ نو بچاونا، حرام دے کم کولوں اپنے آپ نو بچاونا، حرام کاری کولوں، حرام خوری کولوں اپنے آپ نو بچاونا۔ اللہ نے جنہ چیزاں کولوں صاف صراحتاً منع کر دیتا ہے، جنہاں نو گناہ کبیرہ آکھ دین، انہاں کولوں بچ ونجنا تے اپنے آپ نو بچا گھننا، اے تقوی دا دوسرا درجہ ہے۔ اور پھر ایک تقوی دا تیسرا درجہ ہے، وہ کیڑا ہے؟ وہ اے درجہ ہے جو اپنے آپ نو صغیرہ گناہ کولوں بچاونا، چھوٹے چھوٹے گناہ، چھوٹیاں چھوٹیاں غلطیاں، ایسے گناہ جنہاں نو مکروہ آکھیا جاندہ ہے، یہ مکروہ کام ہے، ناپسندیدہ کام ہے۔ اگر بندہ تقوی دے اس درجے تے پہنچ جاوے تو اس نو صرف تقوی اس بندے نو متقی نہیں آدھے، اس بندے نو آدھیں اتقا۔ اس نو کیا آدھیں؟ ایک متقی، ایک اتقا، سب تو زیادہ تقوی اختیار کرنے والا اتقا او ہے جڑا مکروہات کولو بچے، ناپسندیدہ کام کولو بچے، چھوٹیاں چھوٹیاں غلطیاں کولو بچے، اور ہر موقع دے اندر ہر قدم دے اتے خیال کرے جو میں کوئی ایسا کام نہ کراں جڑا شریعت دے اندر ناپسندیدہ ہوئے۔ اس واسطے اللہ پاک نے نبی پاک دے صحابہ دا اسے حوالے نال ذکر کیتا ہے۔ کسی جگہ تے اللہ فرماتا ہے میرے نبی دے صحابہ متقی پرہیزگار ہیں، کسی جگہ تے اللہ فرماتا ہے میرے نبی دے صحابہ اتقا ہیں، سب تو زیادہ پرہیزگار، سب تو اعلیٰ درجے، تقوی دے اعلیٰ درجے دوتے فائز ہیں۔ اس واسطے دوستو اللہ کریم نے قرآن پاک دے اندر فرمایا کرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ اے کائنات دے انسانوں، جڑے لوگ میرے پیغمبر دی صحبت چاہن،
جڑے لوگ میرے پیغمبر دی شاگردی دے اندر آئے جنہ لوگاں میرے محمد پاک کو تعلیم حاصل کیتی ہے وہ تقوی دے اعلیٰ درجے اتے فائز ہوئے، تقوی دے اعلیٰ مقام تے فائز ہوئے۔ کس درجے تے فائز ہوئے؟ اللہ نے فرمایا کر رہا الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ اللہ پاک نے انہاں دے دل دے اندر کفر دی نفرت پیدا کر دیتی ہے، نافرمانی دی بھی نفرت پیدا کر دیتی ہے۔ اللہ کریم نے چھوٹے گناہ یا بڑے گناہ ہر طرح دے گناہ کو اپنے نبی دے صحابہ نو دور کر چھوڑے۔ کرا الیکم الکفر والفسوق والعصیان، کفر وڈا گناہ، والفسوق اس تو تلویں درجے دا گناہ، تے والعصیان اس تو تلویں درجے دا گناہ۔ اللہ پاک فرماندا ہے وڈا گناہ ہوئے یا چھوٹا گناہ ہوئے، ہر طرح دے گناہ کو اے میرے پیغمبر دے یارو، اے میرے پیغمبر دے ساتھیو، میں اللہ کریم نے تانوں ہر طرح دے گناہ کو دور کر چھوڑے۔ سبحان اللہ۔ اعلیٰ درجے دے تقوی دے اتے فائد ہیں، جویں یوسف علیہ السلام دے بارے اللہ پاک نے فرمایا لولا ولقد ہمت به وہم بها لولا ارى برهان ربه كذلك لنصرف عنه السوء والفحشاء انه من عبادنا المخلصین۔ حضرت یوسف علیہ السلام نو جلے زلیخا انہاں بند کمریاں دے اندر لے کے گئی تے دروازے بھی بند کر کے گئی تے اتھے اکیلے مقام وچ کھلو کے سامنے یوسف علیہ السلام نو کھلار کے آدھی پئی ہمت بھی وہم ہائی تلک یوسف میرے قریب آ۔ یوسف نو گناہ دی طرف بلا رہی، ہائی تلکا اے یوسف میرے قریب آ۔ اللہ نے فرمایا فوری طور تے حضرت یوسف علیہ السلام نے کہ فرمایا سوچی نہیں پیا یا کوئی خیال دل وچ نہیں آیا، فوری طور تے یوسف علیہ السلام دی زبان چوں ایک کلمہ نکلے معاذ اللہ، قال معاذ اللہ۔ اے معاذ اللہ والا کلمہ پہ ظاہر کریندا ہے جو یوسف علیہ السلام دے دل دے اندر گناہ دی کتنی نفرت ہے، گناہ کولوں کتنی بیزاری ہے۔ یوسف علیہ السلام دے دل دے اندر جو گناہ دا لفظ سن دے گئے تے زبان چوں معاذ اللہ دا جملہ نکلدا گیا۔ معاذ اللہ دا جملہ اتھے بولدا ہے بندہ جس مقام دے اتے بندہ گناہ دا خیال کر کے بھی کمب جاوے تے اللہ دے خوف تے اللہ دے ڈر کولوں اس دے وجود دے اتے لرزہ طاری ہو جاوے، اس مقام تے آدھا ہے معاذ اللہ، اللہ تو آپ میری حفاظت فرما۔ یوسف علیہ السلام نے جلے جملہ بولیا اللہ پاک نے فرمایا میرا یوسف ہن اس مقام تے ٹھہرن دی ضرورت نہیں، میرے کولوں پناہ منگی ہے، حفاظت طلب کیتی ہے، ہن تھوڑی حرکت کر تے حرکت کرنا تیرا کم ہے تے برکتاں اتارنا میرا کم، حفاظتاں کرنا میرا کم ہے، رحمتاں اتارنا میرا کم ہے، امداد کرنا میرا کم ہے۔ اللہ پاک نے یوسف علیہ السلام دی امداد کیویں کیتی؟ اللہ فرماتا یوسف علیہ السلام نکلے جڑے او تالے مار کے آئی دروازے بند کر کے آئی میں سارے دروازے یوسف علیہ السلام واسطے کھول دیتے تے حضرت یوسف علیہ السلام انہاں بند کمرہ وچوں دوڑ کے باہر نکل گئے تے اگلی آیت فرمایا کذالک لنصرف عنہ السوء والفحشاء، جڑے تقوی والے لوگ ہوئے انہاں لوگاں نوں میں گناہ کولوں انجے بچا کے نہ جویں یوسف نوں بچا لے۔
جڑے دل دے اندر پکا ارادہ کر دے ہوئے پکا عزم رکھ دے ہوئے تے مشکل انہاں نوں نظر پہ آندی ہوئے تے اللہ کولوں مدداں پہ منگ دے ہوئے اللہ سا ارادہ تا کیتی کھلوتے ہاں جو تیری نافرمانی والے کم دے قریب نہ جاواں مگر معاشرہ سانو مجبور پیا کرین ہے حالات سانو مجبور پہ کرین رشتہ دار مجبور پہ کرین بڑے بڑے سردار سانو اس گناہ تے حرام خوری تے حرام کاری تے مجبور پہ کریں حکمران سانو مجبور پہ کریں ایسے آئین تے قانون اللہ دی نافرمانی دے بڑائی کھلوتے ہیں اسانے واسطے انہاں دے اتے عمل کرنا مجبوری ہو گئی ہے جلے عزم ہی کریں گناہ کولوں بچن دا اللہ کولوں نافرمانی کولوں بچن دا ود اللہ کولوں دعا بھی کریں اللہ فرماندا ہے لنصرف عنہ السوء والفحشاء جویں یوسف نو بچایا انجے کرے ساڈا قانون ہر کسی نے گناہ تو بچا لے تے جویں اللہ نے انداز یوسف علیہ السلام دے بارے اختیار کیتا ہے نا کہ فرمایا لنصرف عنہ السوء والفحشاء یوسف علیہ السلام کولوں اساں نے بے حیائی نو تے گناہ نو تے نافرمانی نو دور کر چھوڑیا اسی انداز نال محمد پاک دے صحابہ واسطے بھی اللہ نے فرمایا کرہ الیکم الکفر والفسوق والعصیان او میرے نبی دے یارو تساں بھی پاکیزہ ہو تمہاری سیرت بھی بڑی پاکیزہ ہے جو تساں پاک ہستی دے قریب آ گئے ہو پاک ہستی دی صحبت چاہ گئے ہو پاک محمد دے شاگرد بن گئے ہو جویں میرا محمد پاک ہے جویں میں اپنے محمد دی حفاظت کرے نا تھوڑی بھی انجے ہار حفاظت کرے کر رہا الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون اللہ نے فرمایا اگر ہدایت تے چلن والے لوگ ویکھنے ہونے اگر پاک جماعت ویکھنی ہونے ہدایت یافتہ لوگ اگر تساں ویکھنے ہونے تو میرے نبی دے صحابہ دی سیرت ویکھ گنو میرے نبی دے صحابہ دیاں زندگیاں ویکھ گنو میرے نبی دے صحابہ دا تقوی ویکھ گنو اولئک هم الراشدون جتنے بھی میرے محمد دے یار تے ساتھی ہیں سارے ہدایت یافتہ سارے متقی تے پرہیزگار ہیں تے پھر صحابہ کرام دے بھی درجے ہیں صحابہ دے بھی درجے ہیں تے اگر درجے دے اعتبار نال اٹھا ونجے تے اے ویکھیا وجے جو سب تو اعلیٰ درجے اعلیٰ کون ہے نبی دے صحابہ وچوں نبی پاک دے شاگرداں وچوں نبی پاک دے غلاماں وچوں سب تو اعلیٰ درجے اعلیٰ کون ہے تا قرآن تے حدیث دا مطالعہ کرو تا پھر ایک ہستی سامنے آندی ہے او ہستی جیڑی کہ سب تو پہلے ایمان گھنا ہے سبحان اللہ دوستو گل کرنا آسان ہے کر کے وکھاونا بڑا مشکل ہے جلے نبی سونے نے اعلان کیتا ہے تمام برادری دشمن ہو گئی تمام رشتہ دار بھی تمام لوگ بھی دوست بھی سب چھوڑ گئے تے نبی سونے نے فرمایا میں اللہ دا رسول ہوں تے اللہ دا اے پیغام لا الہ الا اللہ محمد الرسول اللہ اس ویلے نبی دی تصدیق کیتی ہے تو ابو بکر صدیق نے بھاویں جو حضرت ختیجہ بھی پہلے ایمان لے آئی ہے حضرت علی بھی پہلے ایمان لے آیا ہے حضرت زید بھی پہلے ایمان لے آئے مگر لوگاں دے اندر کافراں دے اندر مشرکاں دے اندر معاشرے دے اندر جہان دے اندر اگر ایمان ظاہر تھے ہے سب تو پہلے تو ابو بکر صدیق دا ایمان سے لوگاں نو پتہ لگا ہے کسے دے ایمان دا تا او واحد ہستی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے اعلان کر کے فرمایا میں محمد الرسول اللہ نو اپنا رسول بنے اور ہر طرح دیا تکلیفاں برداشت کیتی ہیں مخالفتاں برداشت کیتی ہیں حتیٰ کہ کافرہ مشرکہ نے ابو بکر صدیق نو اتنا ماریا جو بے ہوش ہو گئے ایک دن تے ایک رات پوری بے ہوش گئے تے جویں ہی ہوش آیا سب تو پہلے محمد سونے دا حال پوچھے جو محمد پاک دا حال کے ہے محبت ہوئے تا ایسی ہوئے تا اللہ پاک نے کئی مقامات دے اندر
کنایتن اشارتن کہ تھائیں جناب بڑی وضاحت دے نال حضرت ابو بکر صدیق دا واقعہ اور حضرت ابو بکر صدیق دے ذکر دا بیان ہویا ہے بڑی وضاحت دے نال غار ثور دے اندر جلے حضرت ابو بکر صدیق نالن تو اتھے قرآن نے حضرت ابو بکر صدیق دا تذکرہ کیتا یا کوئی کہ فرمایا ثانی اثنین محمد سونا اتھے اکیلا نہیں محمد دا ساتھی بھی نال ہے وہ دوسرا صحابی بھی نال ہے اور ہر کوئی تسلیم کرن ہے حدیث دیاں ساریاں کتاباں متفقن سیرت دیاں ساریاں کتاباں متفقن سنیاں دیاں ساریاں کتاباں متفقن شیعہ دیاں ساریاں کتاباں متفقن تمام مورخین اس بات اتے متفقن جو ثانی اثنین او کون ہے ابو بکر صدیق ہے اوے دشمن بھی ابو بکر صدیق دا تسلیم کرن تے مجبور ہو گیا ہے جو غار ثور دے اندر ہجرت دا ساتھی غار دا ساتھی او کون ہے محمد پاک دے نال او ابو بکر صدیق ہے یہ واقعہ اتنا مشہور ہو گیا اتنا عام ہو گیا جویں دوپہراں تے سورج کھلوتا ہوئے تا انکار دی گنجائش کوئی نہیں ہوندی ہجرت دے موقع تے ابو بکر صدیق دے ساتھی ہون دا کوئی انکار نہیں کر سکتا پوچھو شیعہ کولوں ہجرت دے سفر دے اندر نبی پاک دے نال کون آئی وہ کیا دن ہائی تا ابو بکر ہائی تا ابو بکر وہ ظالموں جلے ہجرت دے موقع دے ہجرت دا سفر پاکیزہ سفر ہے یا کوئی نہ ہجرت دا سفر اعلیٰ سفر ہے یا کوئی نہ ہجرت دا سفر او مجاہدانہ سفر ہے یا کوئی نہ ہجرت دا سفر موت نو ہتھیلی تے چاہ کے ایسا سفر ہے یا کوئی نہ اور ہجرت دا سفر تا مشکل ترین اور خطرناک ترین سفر آئی ہجرت دا جلے دشمن سارے نبی پاک نو شہید کرن دے تلے ان تے اعلان کر چکے ان جتھے محمد ملے قتل کر دے وہ تے جڑا محمد دے نال ٹریا اس نو معاف کر دے میں جی حضرت ابو بکر صدیق او ہستی ہے جیڑی اس مشکل ترین سفر دے اندر محمد پاک دے نال چلے ابو بکر او ہستی ہے کہ جس دا اللہ نے جس دے سفر دا تے ہجرت دا ذکر اللہ نے قرآن پاک وچ کیتا ہے تے بعد ابو بکر او ہستی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا او صحابی ہے جس دے بارے اللہ پاک نے فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى اے او ہے جس نو اللہ نے ہر طرح دی تکلیف تے پریشانی کو لو بچا گدا ہے کیوں جو ساری دنیا تو زیادہ متقی تے پرہیزگار یہ آیت ابو بکر صدیق دے بارے چ نازل ہوئی ہے اللہ اللہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جلے ایمان قبول کیتا ہے امیہ بن خلف سردار آئی مکہ دا تے بڑا ظالم تے حضرت خباب تے حضرت بلال اے اس دے غلامن تے ایمان قبول کیتا ہے ایمان لے آئے تے حضرت امیہ نے ظلم دی انتہا کر لیتی انہا غلامت ہو میں غلام زر خرید جی اس نو قتل بھی کر دے وے تو اس نو کوئی پوچھنا لا کوئی نہیں وقت تسا آپ اندازہ کرو کہ جس وقت امیہ بن خلف سب تو وڈا دشمن آئی نبی پاک دا تے حضرت بلال اس دا غلام آئی تے ایمان لے آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اس نے کوئی کسر چھوڑی ہونی کوئی کسر نہیں چھوڑی اس نے ظلمہ دی تے ایک دن ظلم کر رہا ہے مار رہا ہے خوب حضرت بلال تے نبی پاک دا گزر ہویا تے اللہ دے پاک رسول نے اس دے ظلم نو ڈٹھا تے نبی پاک کو برداشت نہ ہویا نبی علیہ السلام نے حضرت ابو بکر صدیق نو بلایا اور فرمایا ابو بکر صدیق بلال نو اس دے ظلم کو چھڑاون دی کوئی تدبیر سوچ آج میں ویکھے اس دے اتے ظلم ہوندا تے میرے کو برداشت نہیں ہویا ضرور کوئی نہ کوئی صورت پیدا کر جو حضرت بلال اس دے ظلم کو نجات پا جائے تے سدھے حضرت ابو بکر صدیق اس کو گئے تے فرمایا میں تیرا غلام بلال خرید کرنے واسطے آیا اس آخر لگا تو نہیں خرید کر سکتا حضرت ابو بکر صدیق نے فرمایا منہ منگی قیمت دس
جتنی قیمت منگنا چاہتا ہے مانگ، میں تینوں دے ساں تے بلال میں خرید کرے ساں۔ اس منہ منگی قیمت آکی تے ابو بکر صدیق نے وہ قیمت ادا کی تے حضرت بلال نو آزاد کرایا۔ اے او ابو بکر صدیق ہے۔ تے پھر جس وقت اے عمل ہویا اللہ نے قرآن دی آیت نازل فرمائی وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى۔ سبحان، یہ جڑا آخری لفظ ہے اور میں دساں تا ٹائم کوئی نہیں، بہت اعلیٰ لفظ ہے جڑا اللہ پاک نے حضرت ابو بکر صدیق دے بارے فرمایا اِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى۔ اللہ کریم نے فرمایا او لوگو اے ابو بکر صدیق جڑا اپنا سر دے کے اپنا مال لے کے اتنی بھاری قیمت ادا کر کے حضرت بلال نو رہا کرائی کھلوتا ہے تے آزاد کرائی کھلوتا ہے، ابو بکر صدیق دے اتے بلال دا کوئی احسان تا کوئی نہیں۔ بلال دا او تا آپ غلام آئی، کوئی احسان تا کوئی نہیں۔ جو کوئی آکے احسان آئی بلال دا ابو بکر دے اتے تے او احسان چکاون واسطے اتنی بھاری قیمت دے کے بلال نو آزاد کرائے۔ اللہ فرماتا ہے جی اگر حضرت ابو بکر صدیق نے اپنا مال دیتا ہے تا کیوں دیتا ہے اِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى، اس رب اعلیٰ دی رضا حاصل کرنا واسطے۔ اس واسطے جڑا بندہ اللہ دی رضا دا اتنا طلبگار ہوئے، خلوص دل نال اتنا طلبگار ہوئے تو اللہ فرماتا ہے میں بھی وعدہ پیا کرے نا وَلَسَوْفَ يَرْضَى، میں ان راضی ہو ساں جو اس نو راضی کر چھوڑے ساں۔ اے او جملہ ہے وَلَسَوْفَ يَرْضَى، اے او کلمہ ہے جڑا اللہ نے محمد سونے دے بارے استعمال کیتا ہے۔ فرمایا وَضُحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ نبی سونے نے فرمایا میرا سونا ان قریب اللہ تینوں اتنا دیسی جو تو راضی ہو جاسے۔ تے ابو بکر صدیق دے بارے فرمایا وَلَسَوْفَ يَرْضَىٰ، اللہ ابو بکر صدیق نو اتنا دیسی جو ان قریب ابو بکر صدیق بھی راضی ہو جاسی۔ اللہ ملتفع ثم قال